بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent, the Merciful. الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. ساڈے ورگے نکمیانوں بخشان والا میرا نبی ہے. ساڈے ورگے نکمیانوں بخشان والا میرا نبی ہے. میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت. میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت. میرا نبی تا قیامت. بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. قطادہ نوں سی تیر لگیا تے اک دا ڈیلا تلی تے رکھیا سی. اک دا ڈیلا تلی تے رکھیا. نکلی اکھ نو لعاب لا کے لگان والا میرا نبی ہے. سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے. مٹھی چ پتھرا کلام کیتا تے شجراں جسنوں سلام کیتا. مٹھی چ پتھرا
کلام کیتا تے شجراں جس نو سلام کیتا ہے شجراں جس نو سلام کیتا انگلیاں چوں چشم یارو چلان والا میرا نبی ہے انگلیاں چوں چشم یارو چلان والا میرا نبی ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں جتھے تک آواز جاری ہے پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم بھائی رانا اسلم ظہیر صاحب حفظہ اللہ، انہاں دے رفقا، تسی جنہیں احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف لے آئے ہو، اللہ سارے دا آنا قبول فرما لے۔ برادر اسلام، شاعر توحید و سنت محترم بھائی عبدالعظیم ربانی صاحب حفظہ اللہ تواڈے سامنے بڑے خوبصورت کلام تانوں سنا رہے سن۔ میرے بعد انشاءاللہ ساری جماعت دے نامور عالم دین خطیب حکیم محمد عثمان غنی صاحب حفظہ اللہ، انہاں دا بھی شاندار خطاب ہوئے گا۔ میں جو معروضات تواڈے سامنے رکھنیاں نے انہاں نوں ذرا انتہائی توجہ نال سماعت فرما لو۔ حدیث پاک کے چاندہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ تعالیٰ جدوں کسی بندے نال محبت کردے نے، اللہ کسی نال پیار کردے نے، تو پھر اللہ رب العالمین حضرت جبرائیل علیہ السلام نو حکم دے دے بھئی دنیا اندر فلاں بن فلاں جڑا بندہ ہے وہ مینوں بڑا پیارا ہے، ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ قائد اہل حدیث للکار علامہ ماشاءاللہ علامہ معتصم الہی ظہیر صاحب حفظہ اللہ، مرکزی جمعیت اہل حدیث دا فخر تشریف لے آئے نے، اللہ تعالیٰ انہاں دی آمد قبول فرما لے۔ اللہ تعالیٰ جدوں کسی بندے نال محبت کردے نے تو رب العالمین حضرت جبرائیل علیہ السلام نو فرماندے نے بھی دنیا چ فلاں بن فلاں بندہ مینوں بڑا پیارا ہے، میں بھی اودے نال محبت کرنا، تو جبرائیل تو بھی اودے نال محبت کریا کر۔ تو حضرت جبرائیل علیہ السلام اللہ دے حکم نال اللہ دے اس محبوب بندے نال محبت کرن لگ جاندے۔ پھر حضرت جبرائیل علیہ السلام اللہ دے حکم نال سارے فرشتیاں دے اندر اعلان کر دیں بھئی دنیا چ فلاں بن فلاں جڑا بندہ ہے وہ اللہ نو بڑا ہی پیارا ہے، اللہ بھی اودے نال محبت کردا ہے، میں بھی اودے نال محبت کرنا، تے تسی بھی اودے نال محبت کریا کرو۔ تو پھر اللہ دے سارے فرشتے بھی اللہ دے اس محبوب بندے نال محبت کرن لگ جاندے۔ پھر مالک کائنات اپنے اس بندے تے اس قدر مہربان ہوندے نے کہ اللہ تعالیٰ اپنی ہر مخلوق دے سینے اندر اپنے اس بندے دی محبت پیدا کر دیندے، پھر ہر چیز اوندا ادب اوندا احترام کرن لگ جاندی۔ تو پھر یہ بات واضح کہ اللہ تعالیٰ نے جتنی مخلوقات پیدا کیتیاں نے، اشرف المخلوقات انسان، انساناں وچوں اللہ تعالیٰ دے برگزیدہ بندے اللہ دے محبوب لوگ انبیاء علیہم السلام نے، تے انبیاء دے وچوں بھی اللہ تعالیٰ دی محبوب ترین ہستی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات۔ تو پھر یہ بات بھی واضح ہو گئی کہ میرے نبی نال اللہ بھی پیار کردا ہے، اللہ دے فرشتے بھی پیار کردے نے، تے زمین دا چپا چپا میرے نبی نو جاندا بھی ہے اور پہچاندا بھی۔ ہر مخلوق نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جان دی پہچان دی اور آپ دا ادب احترام کر دی، اور آپ نے خود بھی فرمایا کہ مینوں ہر چیز جان دی پہچان دی ہے سوائے چند نافرمان لوگاں اور سرکش جنہاں دے، اے انکار کر لیندے نے، باقی ہر چیز میرا بڑا ادب اور احترام کر دی۔
میں تواڈے سامنے حضرات محترم عرض کرنا ہے، میرا نبی تے واللہ کائنات دا نبی ہے، کلے انساناں دا نہیں، صرف جنہاں دا ہی نہیں، پوری کائنات دا نبی۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ رب العالمین فرماندے نے لوگو، میں اپنے پیغمبر علیہ السلام نے فرمایا قل یا ایھا الناس، فرمایا محبوب سونے اعلان کر دیو، پوری دنیا دے لوگاں نو آگاہ کرو، انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا لوگاں نو دس دیو نا، اساں تنو پوری کائنات واسطے نبی بنا کے بھیجیا ہے، انساناں دا نبی بنایا، حیواناں دا نبی بنایا، جناں دا نبی بنایا، اللہ اکبر، پرندیاں دا نبی بنایا، چرندیاں دا نبی بنایا، الغرض پوری کائنات دا نبی بنا کے بھیجے آئے۔ پہلے جتنے نبی دنیا اندر آئے، جتنے رسول پیغمبر دنیا اندر آئے، حضرات محترم، کوئی نبی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی نبی ایک قصبے دا نبی بن کے آیا، کوئی نبی ایک شہر دا نبی بن کے آیا۔ علاقے محدود سن، وقت محدود سن، مگر نبی پاک علیہ السلام دی آمد ہوئی، انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا دنیا کائنات دے لوگوں، اساں اپنے پیغمبر نو پوری کائنات واسطے نبی بنایا ہے، زمین والیاں دا بھی نبی بنایا ہے، آسمان والیاں دا بھی نبی بنایا ہے، شرق والیاں دا، غرب والیاں دا، جنوب والیاں دا، شمال والیاں دا نبی بنایا ہے۔ اللہ دے قرآن دی کو ہور آیت تے غور کرے آجے، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے اور جہاناں واسطے رحمت بنا کے بھیجے ہے، عالمین واسطے رحمت بنا کے بھیجے ہے۔ اللہ اکبر، اے میرے نبی دی شان ہے، اے میرے نبی دا مرتبہ مقام ہے۔ اللہ تعالی نے قرآن پاک دی گل کیتی، اللہ فرماندے نے ان ہوا الا ذکر للعالمین، قرآن عالمین واسطے اللہ دا ذکر، ہدایت دا منبع۔ اللہ اکبر، کیتے اللہ تعالی فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ اکبر، اللہ دا سب تو پہلا گھر بیت اللہ ہے، جتھے اللہ تعالی نے عالمین واسطے ہدایت رکھ چھڑیے، عالمین واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے۔ کیتے اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین، تمام تعریفاں اس رب دیاں نے جڑا جہاناں دا پالنہار ہے، عالمین نو روزیاں دین والا ہے۔ اللہ اکبر، کڈی وڈی شان میرے نبی دی صحبت کریمہ اندر اللہ تعالی نے عالمین دا لفظ قرآن پاک واسطے بھی بولیا، عالمین دا لفظ بیت اللہ واسطے بھی بولیا، عالمین دا لفظ اللہ نے اپنی ذات واسطے بھی بولیا، تے میرے نبی دی عظمت اندر بھی بولیا۔ اللہ اکبر، پیغام کی اللہ دینا چاہتے نے، لوگو جی میں پوری دنیا دا پالنہار ایویں پوری کائنات دا رہبر میں محمد صلی اللہ علیہ وسلم نو بنا چھڑیا ہے۔ صلی اللہ علیہ وسلم میرے نبی رحمت بن کے آئے نے پوری کائنات واسطے۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جے، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔
اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے اور ایسی عالمگیر رسالت عطا کیتی، ایسی عالمگیر رسالت، اللہ اکبر، جتھے تک رب دی اللہ اکبر ربوبیت دا چرچا ہے اوتھے تک اللہ تعالی نے میرے نبی دی نبوت دا چرچا عام کر دیتا ہے۔ اللہ اکبر، رسالت ایسی عالمگیر ہے، پہلے نبی دنیا اندر آئے یا وقت جناب مختصر تے یا علاقہ انہاں دا محدود، نبی پاک علیہ السلام دی واری اللہ فرماندے نے سونیا اسا تنو عالمگیر رسالت عطا کیتی ہے، ہن میرے نبی دے بعد کوئی نبی دنیا دے اندر نہیں آئے گا، جناب عیسیٰ علیہ السلام آن گے، نبی بن کے نہیں آن گے، امتی بن کے آن گے۔ اللہ اکبر، حضور دی آمد دے بعد ہن قیامت آ جائے گی پر اور نبی کوئی نہیں آئے گا، قیامت آ جائے گی شریعت کملی والے دی چلے گی، اللہ اکبر، نبوت میرے پیغمبر دی چلے گی۔ اللہ تعالی نے میرے نبی نو کائنات دا نبی بنا کر کے بھیجے ہے، کی سمجھ آئی؟ میرا نبی ایک بشر دا نہیں، ایک قبیلے دا نہیں، ایک محلے دا نہیں، ایک شہر دا نہیں، ایک صوبے دا نہیں، ایک ملک دا نہیں، بلکہ پوری کائنات دا نبی بن کے آیا ہے۔ اگر تسی توجہ کرو تو میں آیتاں دا ترجمہ تہاڈے سامنے کراں۔ ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی، ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی، میرا نبی تے واللہ کائنات دا نبی، ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا، ہر بشر دا نبی جنات دا نبی، ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی، ایک فرد دا نبی نا، ایک ذات دا نبی۔ اللہ اکبر، میں قربان جاواں، توجہ کریا جی، ماشاءاللہ مولانا زبیر حیدر صاحب بھی تشریف لے آئے، اہلا سہلا مرحبا، حاجی عبدالرؤف صاحب بھی ماشاءاللہ، اللہ تعالیٰ سارے دی آمد قبول فرما لے۔ اللہ اکبر، میرے پیغمبر پوری کائنات دے نبی بن کے آئے نے۔ آؤ ذرا تانو ایک حدیث مبارکہ سناواں، توجہ کرے آجے۔ حضرات محترم، سلسلہ حدیث سیاح دے اندر روایت دیگر حدیث دیاں کتاباں اندر بھی موجود ہے۔ نبی پاک علیہ السلام ایک دن سفر اندر نے، صحابہ بھی نبی پاک دے نال نے، سفر اندر جاندیاں جاندیاں اچانک نبی پاک علیہ السلام نے قضائے حاجت دا ارادہ بنایا۔ حضور قضائے حاجت کرنا چاہتے نے تے اللہ دے نبی نظر دوڑا رہے نے، میرے پیغمبر ویکھ رہے نے، کوئی مینو ایسا اولا لب جائے، کوئی ایسا ٹھکانہ ملے جدی اور دے پیچھے جا کے میں قضائے حاجت کر لواں۔ اللہ اکبر، ویکھیا چٹیل میدان ہے، کوئی اولا نظر نہیں آندا، کوئی اوڑ نظر نہیں آندی۔ میرے پیغمبر نو اس میدان اندر دو درخت نظر آئے، دو درخت، ایک ادھر والے کنارے تے، دوسرا ادھر والے کنارے تے۔ نبی پاک علیہ السلام بڑے انہاں درختاں دے ول، آقا علیہ السلام نے انج کر کے اس درخت دی ایک شاخ نو پکڑ لیا، ہاتھ دے اندر شاخ آپ دے اندر پکڑی تے نبی پاک علیہ السلام نے انہوں حکم دیتا، اے شجر، اللہ اکبر، میں اللہ دا نبی ہاں تے اللہ دا نبی تینوں حکم دیندا ہے، اللہ دے حکم نال میرے پیچھے چلنا شروع کر دے۔ حضرات محترم صحابہ حیران ہو گئے، میرے نبی نے اس درخت دی شاخ نو پکڑیا، آقا اگے اگے جا رہے نے، درخت زمین چیردا نبی پاک دے پیچھے پیچھے جا رہا ہے، پیچھے پیچھے چل رہا ہے۔ چلدیاں نبی پاک دوسرے درخت دے قریب لے کے آ گئے، اجے بھی اولا تیار نہیں ہویا، اجے بھی اوڑ تیار نہیں ہوئی۔ اللہ اکبر، آقا علیہ السلام نے دونوں درختاں
دی ایک شاخ نو پکڑیا فرمایا ملو آپس دے اندر جڑ جاؤ آپس دے اندر ایک درخت دی شکل اختیار کر جاؤ نبی پاک علیہ السلام نے حکم دیتا دونوں درختاں دی شاخاں نو پکڑیا دونوں درخت مل گئے آپس اندر اللہ اکبر ایک درخت دی شکل اختیار کر جائے اولا بن گیا تے نبی پاک علیہ السلام انہاں دی دوسری سائٹ تے گئے نا حضور نے قضاء حاجت فرمائی توجہ کریا جے غور کریا جے میں لمبی چوڑی گفتگو نہیں کرنی علماء آ گئے نے میں 10 منٹاں چ گل اپنی سمیٹ کے تانوں پلے تواڈے پا دینی ہے بڑی توجہ نال گل سن لیا جے میری آقا علیہ السلام نا انج دونوں درختاں نو ملایا دوسری سائٹ تے اوڑتے گئے حضور نے قضاء حاجت فرمائی قضاء حاجت تو نبی پاک فارغ ہوئے نا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ اندر دوبارہ آ رہے تے میرے نبی نے دونوں درختوں نو اجازت دیتی فرمایا جاؤ اپنی اپنی جگہ واپس لوٹ جاؤ صحابہ کہندے اسی حیران ہو گئے درخت زمین دا سینہ چیر دے ہوئے اپنی اپنی جگہ تے واپس جا کے پیوست ہو گئے نے اللہ اکبر ذات محترم کی سمجھ آئی میرا نبی انہاں درختاں دا بھی نبی ہے اللہ اکبر ایتھے ایک گل میں تصور دی دنیا وچ کریا کرنا بندہ یار انہاں درختاں نو سوال کر کے ویکھے اللہ انہاں درختاں نو زبان دے وے تے بندہ پوچھے درختو تانوں کی بنیا اسی تے انسان آ عقل رکھن والے شعور رکھن والے علم رکھن والے اللہ دے نبی سانو آرڈر دین اسی صدقے قربان جائیے تسی لکڑیاں ہو تسی درخت ہو تے تسی پیچھے پیچھے کیویں چلدے پئے ہو تے درختاں دا ایو ہی جواب آنا ہے اونا خان مولوی جی آرام نال اے نبی کلا تہاڈا ہی نہیں ساڈا بھی نبی بن کے آیا ہے انی رسول اللہ علیکم جمیعا پوری کائنات دے نبی بن کے آئے حدیث تسی سن لئیے اس حدیث وچوں میں ایک دو درس تانوں دینے نے تے گل مکا دینی ہے حدیثاں سنیا کرو تقریراں سنیا کرو دروس دے اندر آؤ خطبات جمعہ اندر وقت دے نال آیا کرو مگر خدا را کوئی پیغام بھی نوٹ کر لیا کرو کوئی میسج بھی پلے بن لیا کرو حدیث وچوں پیغام لبیا پہلا پیغام کی لبیا صحابہ کہندے نے نبی پاک قضاء حاجت کرنا چاہندے سن تے نبی پاک اولا تلاش کر رہے نے کوئی اوڑ تلاش کر رہے نے پتہ لگا میرا نبی ایڈا حیادار ہے ایڈا شرما والا ہے حضور نے صحابہ نو نہیں آکھیا تسی اگے چلے جاؤ میں قضاء حاجت کر لواں تسی منہ پرلے پاسے کر لو میں قضاء حاجت کر لواں نہیں اللہ اکبر فرمایا پہلے میرے نبی نے اولا بنایا اوڑ تیار کی تھی اے ندی نالیاں تے سریام بہ جاندے ہو قضاء حاجت کرنے واسطے رستیاں تے روڈاں دے اندر بہ جاندے ہو جناب لاری اڈیاں تے بہ جاندے ہو سریام عورتاں گزریاں مرد گزرے نہیں حیادار بنو کھڑے ہو کے کئی بندے شروع ہوئے ہوندے چلو کوئی شرعی مجبوری تے ہوے تے پھر اور گل ہے تے نبی پاک دی سنت نو ملوز خاطر رکھو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم قضاء حاجت اوڑ تے جا کر دے سن اولے تے جا کر دے سن اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے پہلا سبق تے ملدا ہے کہ سانو بھی اس چیز دا تمام کرنا چاہیے تے دوسرا درس کی ملدا ہے اے ویکھیا جے یار تسی جننے میرے سامنے بیٹھے ہو ماشاءاللہ تسی پڑھے لکھے لوگ ہو کالجاں تعلیم حاصل کیتی ہے یونیورسٹیاں تعلیم حاصل کیتی ہے مدارس تعلیم حاصل کیتی ہے سانو تے اللہ نے انسان بنایا نا اشرف المخلوقات اللہ نے ویکھن واسطے اکھاں دتیاں نے سنن واسطے کان دتے نے دماغ دیتا ہے سوچن فیصلہ کرنے واسطے اللہ نے دل عطا کیتا ہے کنیاں نعمتاں ساڈے کول نے اللہ اکبر مگر ویکھیا جے نبی پاک علیہ السلام نے اس درخت دی ایک شاخ نو پکڑیا اے جڑا درخت ہے اے دے کول دماغ بھی کوئی نہیں اے دے کول علم بھی کوئی نہیں اے دے کول ہاتھ پیر بھی کوئی نہیں پر آقا فرماندے نے میں اللہ دا نبی ہاں چل میرے پیچھے آ جا او درخت نبی پاک علیہ السلام دے پیچھے چل رہا زمین چیر کے کی سمجھ آئی اے میرے نبی دا ایڈا اونچا شان ہے درخت بھی میرے نبی دا کہنا نہیں سی موڑ دے کی کرنا میں تیریاں ڈگریاں نو کی کرنا میں تیری یونیورسٹیاں نو کی کرنا میں تیرے اداریاں نو کی کرنا میں تیری تعلیم تے تیرے دماغ تے تیری آنکھاں تے تیری سماعت نو تو نبی پاک دی حدیث سن بھی لینا تے کانڈ کر جانا ہے حدیث سن بھی لینا تے یاراں پیچھے چھڑ دینا ہے حدیث تیرے سامنے ہوندی ہے تے برادری پیچھے چھڑ دینا ہے اوے تیرے نال
نالوں درخت چنگا نکلیا ہے جنہیں نبی پاک دا کہنا نہیں موڑیا. اوے جدے کول دماغ بھی نہیں, تعلیم بھی نہیں, ہاتھ پیر بھی نہیں, او دی بھی جرت نہیں نبی پاک دا کہنا موڑ جائے. پتہ نہیں تیرے وچ ایڈی ہمت کتھوں آ جاندی ہے. تو سرے عام نبی پاک دی حدیث ویکھ بھی لینا تے پڑھ بھی لینا ہے تے پھر بھی انکار کرن لگ جانا ہے, پھر بھی میری جی عقل وچ نہیں پی آندی. اوے نا اللہ دیا بندیا, اللہ دے رسول دا تابعدار بن, فرما بردار بن. اللہ اکبر. درخت نبی پاک دا کہنا مندے سن درخت, تسی بھی تابعدار بن جو. اوے جے کر نہیں دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا, بن جاتا بیادار مدینے والے دا. تیرے حج نمازاں روزے بندیا کس کارے, دل وچ نہیں جے پیار مدینے والے دا, بن جاتا بیادار مدینے والے دا. امیر غریب تے گورا کالا ہر ایک ہر دل ہے حبدار مدینے والے دا, بن جاتا بیادار مدینے والے دا. اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی, اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی. تکیا جنا گھر بار مدینے والے دا. صحابہ تے اللہ کیوں راضی ہویا ہے, انہاں نبی پاک دا کہنا نہیں موڑیا, حضور دی تابعداری کیتی. صحابہ دا ایمان اللہ نو پسند آیا, تائیوں جنتی ہر یار مدینے والے دا, بن جاتا بیادار مدینے والے دا. آخری بات تے میرا سلام ہے. حضور نے دونوں درختاں نو قریب کیتا, خلا باقی ہے, شاخاں پکڑیاں, فرمایا ملو واپس اندر. درخت دونوں نبی پاک دی گل سن کے آپس اندر مل گئے. پرا نال نہیں پیا ملدا. حضور نے حکم دیتا درخت لکڑا مل گئی آپس اندر, اتنے برا نال نہیں ملتا. تیرے بھائی دا کی حال ہے, آپ 6 سالوں تو کدی بلایا ہی نہیں. پہلی صف دا نمازی ہے, پہلی صف دا برا نہیں بلانا, کی مسئلہ ہی میری بنتی نہیں, اندر مرنے پینے ختم ہو گئے نے. فقیر دی گل بھی دین چ رکھ, 6 سالوں دیا نمازاں بھی ادھی آئی ٹوکری چ پہ نے. اپنے سکے بھائی نال سلام نہیں لیندا, اپنے والدین میں کلام نہیں کرتا, رشتہ داروں شریک جاننا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگوں جوڑن آئے سن, توڑن نہیں سی آئے. محبتاں ونڈان آئے سن, نفرتاں پھیلان نہیں سی آئے. قطع رحمی کرنے والا بندہ جنت وچ نہیں جائے گا. قطع رحمی کرنے والے بندے دی کوئی نیکی اللہ نو قبول نہیں. رشتے ناتے جوڑو, محبتاں پیدا کرو, صلہ رحمی کرو, آپس اندر اتفاق و اتحاد نو فروغ دیو. میں تانوں دعوت دے رہا, اتفاق و اتحاد دی دعوت. مسلک اہل حدیث دا پیغام, مرکزی جمعیت اہل حدیث دا پیغام. میرے مسلمان بھائیو, آپس دے اندر جڑو, فرقیاں دے اندر بٹو نہ. اللہ اکبر. تڑیاں دے اندر نہ بٹو. واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا. اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو, فرقے نہ بناؤ, تڑے نہ بناؤ. جڑو آپس دے اندر اتفاق والے بنو, اتحاد والے بن جو, اخوت و رواداری قائم کرو. میرے پیغمبر نے او عرب دے موتی جڑے بکھرے پیسن پہاڑاں دے اندر, حضور نے چن چن کے تسبیح دی مانند پروئے نے آپس اندر محبتاں پیدا کرائیاں صحابہ اندر. حضرات محترم آقا علیہ الصلوۃ والسلام درختاں نو حکم دیندے نے, درخت جڑدے نے آپس اندر. اسی کیوں نہیں جڑدے آپس اندر؟ اسی کیوں نہیں کردے اتفاق آپس اندر؟ اسی کیوں نہیں کردے ایک دوجے نال بھائی چارہ قائم؟ اسی میچ ویکھ رہے ہاں, اسی ماشاءاللہ کرکٹ وچ مصروف ہاں, اسی فلماں گانے وچ مصروف ہاں, تے ساڈیاں مسلمان بھیناں دی عزتاں لٹیاں جا رہی ہیں. ساڈے مسلمان بھائیاں نو فلسطین وچ ذبح کیتا جا رہا ہے. اسی جشن منا رہے ہیں, اسی جناب اج جیت گئے, اج ہار گئے, اج فلاں ہو گیا, اج فلاں ہو گیا. اور نہیں میرے بھائیو, اپنے مظلوم مسلماناں واسطے کھڑے ہوو.
اللہ دی توفیق و رحمت نال مرکزی جمعیت اہل حدیث پاکستان نے پورے ملک دے اندر ریلیاں نکالیاں نے، پورے ملک اندر پیغام دیتا ہے کہ فلسطین والے آندے اسی نال آ، او حکمراناں نوں بھی ہوش دے ناخن لینے چاہیے نے۔ حضرات محترم اٹھو، کم از کم اور کچھ نہیں تے اپنے انہاں مسلمان بھائیاں نوں اپنیاں دعاواں اس تے یاد رکھو۔ اللہ اے دنیا دے ٹینک تے توپاں تے اے جناب بڑے بڑے مزائل کسے کم دے نہیں، اللہ تو تے او ذات ہے جڑی ابابیلاں تو ہاتھی مروا دینے، اللہ تو تے او ذات ہے جڑی کیڑی لڑا کے ہاتھی نوں مروا دیویں۔ اللہ تیرے سامنے کوئی مشکل نہیں، ساڈے مسلمان بھائیاں دی مدد کر، ساڈیاں انہاں مظلوم بہناں دی مدد فرما، آپس اندر جڑو۔ اللہ تعالی ساڈا سارے دا حامی و ناصر ہوئے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔